اساں دل دریا دی مسند تے سئے ملخ نوں راج کرایا اے۔ جئیں ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا اے۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا اے۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا اے۔ ساڈے نال الطاف نہ برمیچے، جئیں ہک ادھ عشق کمایا اے۔ اساں دل دریا دی مسند تے سئے ملخ نوں راج کرایا اے۔ جئیں ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا اے۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا اے۔ آخری دوہڑا جی۔ احسان بھائی نہیں یاد۔ آخری دوہڑا جی۔ اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چوں بول نہ سکے۔ اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چوں بول نہ سکے۔ الطاف او بھرم کھڑا باہندا اے، جیہڑا روز وسیب نوں ٹھگے۔ ہووے کوڑ تاں بیلیا مڑ سمجھیں، اساں دھپ تے کیتن بگے۔ کھوہ لیندا اے رزق بھراواں توں، شالا نیچ نوں بخت نہ لگے۔ میرے میں یاد نہیں، میں آخری یار، آخری میری کیپیسٹی اے کوئی۔ میں اپنے چھوٹے بھرا بھائی انور دے حکم تے شعر دی دوبارہ فرمائش کیتی ہے نا کہ اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چوں بول نہ سکے۔ الطاف او بھرم کھڑا باہندا اے، جیہڑا روز وسیب نوں ٹھگے۔ ہووے کوڑ تاں بیلیا مڑ سمجھیں، اساں دھپ تے کیتن بگے۔ کھوہ لیندا اے رزق بھراواں توں، شالا نیچ نوں بخت نہ لگے۔ آخری دوہڑا کہ رل بہون تے مجلس مک گئی اے، ہن ودھ گئے روجھے جگ دے۔ رل بہون تے مجلس مک گئی اے، ہن ودھ گئے روجھے جگ دے۔ او لوگ اداس ہن ڈیریاں تے، جنہاں ویکھن کوٹھے اگ دے۔ توں پڑھنا۔ رل بہون تے مجلس مک گئی اے، ہن ودھ گئے روجھے جگ دے۔ او لوگ اداس ہن ڈیریاں تے، جنہاں ویکھن کوٹھے اگ دے۔ اکا زندگی گھٹ گئی سانگیاں دی، مکے جدن تبادلے پگ دے۔ اکا زندگی گھٹ گئی سانگیاں دی، مکے جدن تبادلے پگ دے۔ پریشان الطاف ہن سدھ نی تے، اج کل ہن وارے ٹھگ۔